8 مارچ نوں پوری دنیا وچ زنانیاں دا عالمی دن منایا جاندا اے۔ ایس دن عورتاں تے ہون والے ظلم نوں ختم کرن لئی مل جل کے کم کرنے دے نال نال عورتاں دے حقوق دی بحالی لئی کوششاں کرن دے وعدے وی کیتے جاندے نیں۔ ساڈیاں دھیاں بھیناں نوں عام طور تے ساڈے معاشرے وچ کس طرح دے مسائل دا سامنا کرنا پیندا اے، اوہناں دی زبانی سن لیندے آں۔ جدوں عورت باہر نکلدی ہے نا، تے اوہنوں بہت ہی مشکلات دا سامنا کرنا پیندا ہے، ٹھیک ہے۔ کدی کوئی چیز دی آفر کر رہیا ہے کہ ایدھر آ جاؤ، کدی کوئی کہہ رہیا ہے کہ ایدھر آ جاؤ۔ اک میرا واقعہ ہے کہ میں دسنا چاہوں گی کہ نیوز چینل سی، ٹھیک ہے، میں کہیا کہ کرنے آں، تے اونر صاحب سی، اوہناں نے گل کیتی کہ اسی نا کرنا چاہنے آں کم ایتھے، تے فیلڈ وی ایہی ہے۔ تے اوہناں نے کہیا، نہیں، اگر تسی کم کرنا ہے تے ود دوستی، تسی فرینڈشپ ساڈے نال کرو تے فیر اسی تہانوں اگے جان دیاں گے، ادروائز نہیں تسی۔ چھیڑ خانی کر کے ظاہر ہے اوہ رکدے تے ہے نہیں اور نکلنے نہیں دی کردے۔ تے فیر کافی لوک ایسے ہوندے کہ جیہڑے پکڑے جاندے یا بندہ شور مچا دیندا جیہڑے نزدیک ہون، تے فیر پکڑوا وی دیندے، لیکن زیادہ لوک جو ہے اوہ نکلدے آ۔ کجھ بچیاں تے چھوٹی موٹی چھیڑ چھاڑ برداشت کر کے گھر چلیاں جاندیاں نیں، پر کجھ شیرنیاں چھیڑن والے دی طبیعت وی صاف کر دیندیاں نیں۔ میں آؤندی ساں پئی تے فٹ پاتھ تے نھیرا سی، تے میں کہیا چل میں روڈ تے ٹرنی، اوتھے واہ لو ہے وے تے میں سوکھا ٹر لاں گی۔ تے اوہ اگوں اک موٹر سائیکل والا بندہ آوے تے اوہنے، ایہہ تے عام جیہی گل ہے، تسی ویکھو بھاویں جس مرضی کڑی کول پچھ لو، اوہنوں آفر ضرور ہوندی ہے۔ اچھا جی، اوہنے مینوں آفر کرائی جی تہانوں میں چھڈ آؤنا واں۔ میں اگنور کر تا، میں کہیا ادھی رات ہن مینوں کی آکھاں۔ خیر جی، اوہنے فیر دوسری واری مینوں کرائی، فیر واپس مڑ کے آیا تے اوہنے کرائی۔ میں کہیا نہیں، میں چپ کر کے ٹردی گئی۔ میں فٹ پاتھ تے ہو گئی، میں چل نھیرا ہے، فٹ پاتھ تے ہوواں، ایہنے روڈ تے ہی رہنا۔ اوہ شدائی جیہے بندے نے کی کیتا کہ اگوں جا کے اوہ موڑ کے تے اوہ فٹ پاتھ دے اتے موٹر سائیکل چڑھا لئی اوہنے۔ اوہنوں خورے کی لگا۔ اوہ جدوں اگوں آئے تے کول آ کے موٹر سائیکل فٹ پاتھ دے اتے تے اوہنے فیر چا آفر کرائی مینوں۔ اچھا، میں کہیا ٹھیک ہے۔ میرا تے اودوں دماغ جیہڑا سی اوہ خراب ہو گیا۔ میں کہیا ٹھیک ہے۔ میں اوہنوں پٹھے ہتھ دی چپیڑ ماری تے اوہ موٹر سائیکل سمیت ہی مساں ہی اوہ بچیا۔ اس توں بعد بندہ نہیں اوہ مینوں نظر آیا۔ ایس صورتحال وچ خوشی دی گل ایہہ وے کہ ساڈی حکومت پنجاب نے عورتاں دے تحفظ لئی بہت ودھیا قانون بنا دتے نیں، جنہاں دی عملداری نال عورتاں دے مسائل تقریباً ختم ہو سکدے نیں۔ شہر دے حوالے تساں دیکھو، ایویں ڈے کیئر سینٹرز بنائے گئے خواتین دے لیے۔ ملتان وچ اک سینٹر قائم کیتا گیا جن وائلنس اگینسٹ ویمن، کہ جیہڑے خواتین اتے تشدد وغیرہ تھیندے، اوہ آ کے اپنی شکایت کر سکدے ہن۔ ایں حوالے نال پنجاب حکومت نے کافی کم کیتے ہن۔ حکومت پنجاب نے آئیڈیل قانون سازی کیتی ہے بین الاقوامی معیارات نوں مدنظر رکھدے ہوئے۔ اوہدے وچ سب توں اہم چیز ایہہ وے کہ ہر ضلع دی سطح دے اتے سینٹرز بنن گے، ویمن پروٹیکشن سینٹرز۔ اوس ویمن پروٹیکشن نوں ہیڈ کرے گی خاتون، اوہدے تھلے ویمن آفیسرز ہون گے۔ اگر کوئی اطلاع ملے گی، کوئی مار پیٹ ہوئی، کسے نوں تشدد ہویا عورت تے، اک ہیلپ لائن کم کرے گی۔ اوس ہیلپ لائن تے کوئی وی خاتون جدوں اوہنوں کال کرے گی، اوس کال دی روشنی وچ اوہنوں کدھرے جان دی ضرورت نہیں عورت نوں۔ Rescue team, women protection officer اوہدے گھر جان گے، اوس خاتون دی حالت دیکھن گے، اگر تے بہت زیادہ زخمی، اوہنوں فوری طور تے لے جان گے اپنے سینٹر وچ۔ اوتھے اوہنوں کسے تھانے دی جان دی ضرورت نہیں، اوہنوں کسے ہاسپٹل جان دی ضرورت نہیں، اوہنوں پراسیکیوشن ڈپارٹمنٹ جان دی ضرورت نہیں۔ اک چھت تھلے، اک چھت تھلے اوس عورت دا علاج معالجہ ہوئے گا، اوہدی FIR وی لکھی جائے گی، اوہدے سارے معاملات نوں نوٹ کر کے اوہدی سائیکولوجیکل رہنمائی وی کیتی جائے گی، اوہدی کونسلنگ وی کیتی جائے گی، اوہنوں رہائش وی دتی جائے گی اک چھت تھلے۔ تے ایہہ حکومت پنجاب نوں سہرا جاندا ہے کہ اوہناں نے اک آئیڈیل سینٹر ملتان وچ قائم کرتا ہے، جس دا نام واک ہیگا، وائلنس اگینسٹ ویمن سینٹر۔ ایہہ ہن حکومت نے اوس ریسورسز نوں مدنظر رکھدے ہوئے پورے صوبے دے 36 اضلاع وچ ایہہ پروٹیکشن سینٹر بنانے نیں تے قانون وچ اوہناں نوں 2 سال the time ملیا کہ 2 سالاں وچ اپنے ریسورسز کر کے اسی ہر ضلع دی سطح تے ایہنوں لے جاواں گے تے فیر ضلع توں بعد انشاءاللہ تحصیل تیکر جائے گا۔ اور صرف مقصد ایہی ہے کہ گھر دا سٹرکچر قائم رہے، عورت میاں بیوی جیہڑا ساڈا مقدس رشتہ ہے، ساڈی ماں ہے، ساڈی بیٹی ہے، ساڈی بیوی ہے، اوس رشتے دا تقدس قائم رہے۔ حکومت دا کم قانون بنانا تے اوہدے اتے عمل کرانا ہے، تے حکومت اپنا کم کر رہی ہے۔ ہن سانوں چاہیدا ہے کہ اسی وی اس معاشرے وچ پھرن ٹرن والی دھی بھین نوں اوہ عزت دئیے جیہڑی عزت اسی اپنے گھر دیاں بیبیاں نوں دینے آں، تاں جے ساڈیاں زنانیاں وی اس معاشرے وچ اپنا بھرپور کردار ادا کر سکن۔ ساڈے پنجاب دیاں بیبیاں بھیناں نوں ایہہ بھلیکھا کڈھ دینا چاہیدا ہے کہ اوہ کلیاں نیں۔ جے اوہ حق سچ تے نیں تے پنجاب حکومت وی اوہناں دے نال ہے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔